آداب مصطفی میں شریعت کھڑی رہی دروازہ دتول پہ رحمت کھڑی سجدے میں تھے رسول چڑھے پشت بر عبادت کھڑی نبی سجدے وچ تے کڈ تے بیٹھا حسین ہے نبی سجدے وچ تے کڈ تے بیٹھا حسین ہے نبی سجدے وچ تے کڈ تے بیٹھا حسین ہے نبی سجدے سجدے وچ تے کڈ تے بیٹھا حسین ہے نبی سجدے نبی سجدے وچ تے کڈ تے بیٹھا حسین ہے نبی سجدے وچ تے کڈ تے بیٹھا حسین ہے کوئی دساوے سجدہ یا بڑا حسین ہے نبی سجدے وچ تے کڈ تے بیٹھا حسین ہے نبی سجدے وچ تے کڈ تے بیٹھا حسین ہے کوئی دساوے بڑا سجدہ یا بڑا حسین ہے نبی سجدے وچ تے کڈ تے بیٹھا حسین ہے نبی سجدے نبی سجدے وچ تے کڈ تے بیٹھا حسین ہے کوئی دساوے بڑا سجدہ یا بڑا حسین ہے نبی سجدے وچ تے کڈ تے بیٹھا حسین ہے نبی سجدے وچ تے کڈ تے بیٹھا حسین ہے فوراً وحی نازل ہوئی حضور نو اللہ تعالی نے اپنے آرڈر سے کی فرمایا خدا نے کوئی بھی حصہ جسم دا کوئی بھی حصہ جسم دا بالکل ہلانا نہیں بالکل ہلانا نہیں کوئی بھی حصہ جسم دا بالکل ہلانا نہیں بالکل ہلانا نہیں جسم دا بالکل ہلانا نہیں بالکل ہلانا نہیں اترے یا اترے خود خود لہانا نہیں خود لہانا نہیں اللہ نے فرمایا میں میرے پیارے نبی اسی تے دوویں اسی تے دوویں جاننے کیسا حسین ہے اسی تے دوویں جاننے کیسا حسین ہے ساری دنیا
ਅੱਜ ਦੁਨੀਆ ਵੀ ਰੱਜ ਰੱਜ ਕੇ ਵੇਖੇ ਐਸਾ ਹੁਸੈਨ ਹੈ ਰੱਬੇ ਸਜਦੇ ਵਿੱਚ ਦੇ ਕੱਢਦੇ ਬੈਠਾ ਹੁਸੈਨ ਹੈ ਨਬੀ ਵੱਡਾ